بسم الله بسم الله جتنی مریاں کو سی میری نوکری ہے ہٹا وی رجا بدیاں جاگیا سہنی جدا شام دے بہروں آیا گیرا وی لکھ گئے ترائے دی پورے بہروں شام کھڑایا پڑدا پیا آئے ورا
سے حالات مل گئے جس بندے دی توجہ میرے والے پاسے آخری دو ہے جس علاقے والے اج میں ہندا تو پتہ لگا 18 بھراواں دی بھین رسیا پا کے بازار چا گئی ہے ہندا بھج پئی ہے بازار دے پاسے ہے توجہ اپنے سر تو چادر لہائی سالیا دے سر تے چادر کرائے جب دے دربار وچ پہنچیا علی دیاں دیاں ظالما دے ہندا تو میری غیرت ہے تیری چادر کے کئی لاشوں کو دسیوں میں جکڑے